عمر نو آقا دی مراد منیا، عمر نو آقا دی مراد منیا، عمر نو آقا دی مراد منیا، خلیفہ ابو بکر دی بات منیا، عمر نو آقا دی مراد منیا، خلیفہ ابو بکر دی بات منیا، آقا نے دعاواں وچ یاد کیتا ہے، آقا نے دعاواں وچ یاد کیتا ہے، عمر نے کعبے نو آباد کیتا ہے، عمر نو آقا دی مراد منیا، خلیفہ ابو بکر دی بات منیا، مدنی دا خاص پہرے دار منیا، مدنی دا خاص پہرے دار منیا، قرآن دا قاری، قرآن دا قاری نالے رب دا ولی، قرآن دا قاری نالے رب دا ولی، سسر حضور دا دماد علی، سسر حضور دا، سسر حضور دا دماد علی، اسلام وچ اعلیٰ کردار، اسلام وچ اعلیٰ کردار منیا، اسلام وچ اعلیٰ کردار منیا، عمر دا بولنا بندہ قرآنی، عمر دا بولنا بندہ قرآنی، ویکھ کے فاروق نو نسدا شیطانی، ویکھ کے فاروق نو نسدا شیطانی، عمر دی باغی نو غدار منیا، عمر دی باغی نو غدار منیا، وقت جہاد، وقت جہاد پہلی صف دا سپاہی، وقت جہاد پہلی صف دا سپاہی، عمر نے کفر دی کیتی چاہتا باہی، عمر نے کفر دی کیتی چاہتا باہی، 2 لکھ مربع دا سردار منیا، عمر نے کفر دی کیتی چاہتا باہی، 2 لکھ مربع دا سردار منیا، شہادت دی تمنا رب کی تی چاہتا بھولے،
شہادت دی تمنا رب نے جاگا کیتی قبول تہجد دی نماز تے مصلی رسول تہجد دی نماز تے مصلی رسول روزے وچ ستا سونا یار منیا نو آقا دی مراد منیا خلیفہ ابو بکر دے بعد منیا آقا نے دعاواں وچ یاد کیتا اے آقا نے دعاواں وچ یاد عمر نے کعبے نو